الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى أمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ تو ہی قصہ مختصر بالغ العلا بكماله كشف تجاب جماله حسن جميع خصاله صلوا عليه وآله امداد کن امداد کن نظرن جو گم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر کامل کاملا را رہنما منگے بغیر دیوے تیرا دان ہو جیا بخشیں ہزار جرم تو مہربان ہو جیا منگے بغیر دیویں تیرا دان ہو جیا بخشیں ہزار جرم تو مہربان ہو جیا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما زیارت بھی کرو تے حضور دی ذات تے درود و سلام بھی پڑھو آواز الصلاۃ گج کے گج کے رب دی قسم جاگیر میرے پیر دی منگے بغیر بعد پڑھا کرو پڑھو پڑھو او دتے کو اے مان لو جی بسم اللہ خلد تے کوثر دا قصہ کی سناوا زاہدا خلد تے کوثر دا قصہ کی سناوا زاہدا دوویں جہاں رب دی قسم جاگیر میرے پیر دی دوویں جہاں رب دی قسم او جاگیر میرے پیر دی یاد ہو گیا سبحان اللہ لہون محبت درود السلام السلام علیکم والا علی کا وا صحابی کا یا کیا بات ہے
आला जरो बंदे ने घराने आला ने सीने में ते तेल भी माशाल्लाह आला क्या बात हाय हाय ये फिर कहना पड़ेगा के अली अली पुकार दा जग सारा अली अली पुकार दा जग सारा पर अली कैन दा किसे नू ना वाले आया जिनू वाले आया ओ वली बनया क्योंकि अली लेके रहमत दी छल आया जागी बावे खफा होवे चलो है दर्दी गल करिए आज दा दिन चढ़ाना जी इस तो हफ्ता पीछे चले जाइए ते घर अली दा नजर आंदा है हफ्ता अगा चले जाइए ते दर नबी दा नजर आंदा हां जी क्या बात है ते मैं पीछा दी गल कर देना ते अगा दी फिर सरकार आपे ही कर छड़नगे हैं मोहब्बत नाल बोलो जागी बावे खफा होवे चलो है दर्दी गल करी राजी सोना खुदा होवे चलो है दर्दी गल करी कुरान च रब ने लिया जो वादा मवादत दा قل اسالكم عليه اجرا الا الموده في القرب قران چ رب نے لیا جو وعدہ موعدت دا او وعدہ وفا ہو بے چلو ہے دردی گل کری او وعدہ وفا ہو بے چلو ہے دردی گل کری اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی مکرم شفیع معظم نور مجسم اللہ دے پیارے اساں گناہگاراں دے سہارے آقا انعامدار مدنی تاجدار حبیب پروردگار معصوم آمینہ شب اسرد دلہا مالک ہر دو سرا جان کائنات بلکہ جان جہان کائنات مقصود کائنات مقصود خالق کائنات احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس بنا دے اندر اپنی چاہتاں تے محبتاں دے پھول پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام قابل قدر حاضرین و ناظرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دی خوبصورت بارونق روحانی وجدانی پرکیف پروکار محفل پاک جدی اندر میں اور تسی دوست احباب حاضر ہاں دعا ہے اللہ جل و علا میرا اور تمام احباب دا مل بہنا قبول و منظور فرمائے میں نہایت ہی شکر گزار ہاں اپنے محسن اپنے مربی پیر طریقت راہبر شریعت پروردہ آغوش ولایت صاحب زادہ پیر سید مبارک علی شاہ صاحب جی دا شرف ہو عطا اللہ عمرہ آپ نے بندہ نے چیز نو حکم فرمایا میں زیارت واسطے حاضر ہو گیا اور انہاں دے نال ہی پیر طریقت راہبر شریعت پیر سید کمال شاہ کمال محی الدین شاہ صاحب آپ بھی ماشاءاللہ تشریف فرما نے ساری خوش بختی ہے خوش قسمتی ہے زیارت بھی کر رہے ہیں نال سائیاں دے گھر والے دی گل کرن دی بھی اللہ نے اے موقع عطا فرمایا ہے احباب دی وقار مختصر جی صرف اور صرف 5 تو 7 منٹ دے اندر میں گفتگو کلوز کراں گا اور اس تو بعد اساں رل کے مزید تردا ماراں گے کہ دو بول اساں سرکاراں دے بھی سن لیں گے انشاءاللہ میں نے یقین ہے کہ ساڑی ہے درخواست قبول ہوئے گی اللہ دے فضل و کرم نہ آو حضرات جی وقار میں ہفتہ پیچھے جاواں تے تیرا رجب المرجب ہے نہیں سمجھ آئے ہیں اساں پیچھے ہی چنگے ہیں سرکار اگاں دی گل کرن گے ذرا ہیں پیچھے چلیے تیرا رجب المرجب کون علی تیرے گھر پتر پیدا ہوئے
میرے گھر پتر پیدا ہوئے اللہ بے اولادین اولادین اولین آتا انشاءاللہ ہاں جی انشاءاللہ انشاءاللہ اللہ دے فضل و کرم اکھ پتر کھولے تے چہرہ ڈاکٹر دا ویکھے جو آج کل دا ماحول ہے چہرہ نرس دا ویکھے چہرہ چاچے دا ویکھے چہرہ بابے دا ویکھے چہرہ مامے دا ویکھے چہرہ ہسپتال دا ویکھے میں اس جنے دی گل کرن لگا جنہیں اکھ کھولی ہے تے ڈاکٹر دا چہرہ نہیں نرس دا چہرہ نہیں چہرہ ہسپتال دا نہیں ویکھیا آمینہ جلال محمد مصطفیٰ دا ہاں جی توجہ رکھے جی میرے ذرا حضور دا جی پال خرامہ خرامہ ٹور دے کار آئے ہیں میرے تے تیرے نبی لجپال صلی اللہ علیہ وسلم نے ویکھے حضرت فاطمہ بنت اسد پریشان میرے تیرے نبی لجپال نے فرمایا چاچی مبارک ہوے چاچی دیاں اکھاں چ اتھرو آ گئے تیرے تے میرے نبی لجپال نے فرمایا چاچی اللہ پتر دے تے خوشیاں کری دیاں نے تو رونی ہے بھائی وجہ کی ہے امام الانبیاء لجپال دے غلاموں حضرت فاطمہ بنتیاں سج کر دیا نے اسے درج کر دیا سونیا اللہ نے پتر تے دتا ہے ماواں دے دل بڑے نرم ہوندے نے سونیا میں پتر دے کن وینی ہاں تے بے مثال میں پتر دے وال وینی ہاں تے بے مثال پتر دا چہرہ وینی ہاں تے بے مثال میں دے تک دی پئی ایک حسرت کدی میرا پتر بھی اکھاں کھول لے اے بھی اکھاں کھولے تے کدھر مینو تکے سونے مینو اس گل دی اڈیک ہے میرے نبی لجپال نے فرمایا چاچی دے تے صحیح اکھاں کھلاون والا آیا ہی نہیں اے توجہ میرا رکھے جی میرے تیرے نبی لجپال نے ید اللہ والے ہاتھاں کا کڈے چاچی نے انج کر کے پتر نو حضور دے ہاتھاں کے رکھے آئے بچے دے چہرے دے اوتے نمی نمی مسکراہٹ تسی آکھو کہ کیویں ہو سکدا ہے یہ کیویں ہے صحابہ فرماندے نے اساں جدوں حضور نو لبنا ہوندا سی سانو پریشانی نہیں سی ہوندی عرض کیتی اے صحابہ کرام وجہ کی ہے آندے نے جس گلی چ خوشبو آندی جاندی سی اسی اسے گلی چ لگے جاندے سان حضور نو حضور نے فرمایا بابو ہاں اوے عام صحابہ نو پتہ لگ جائے جنوں حضور نے فرمایا میں علم دا شاعر ہاں علی او دا دروازہ ہے جدوں حضور آئے ہون گے حضور نے چکیا ہوئے گا علی نو نہ پتہ ہو لگا ہوئے گا اس واسطے حضرت علی المرتضیٰ دے لبن دے تے مسکراہٹ آ گئی اکھاں کھولیاں میرے تیرے نبی لجپال نے فرمایا چاچی ویکھ لے چاچی مزید حیران عرض کرنا کی سونیا پہلا بھی حیران سا ہون بھی حیران سا میرے نبی نے فرمایا کیوں آکھیا سونے ہون تے اکھاں چمکدا ہی نہیں پہلا ہون چمکدا ہی نہیں اس منظر دی منظر کشی سلطان العارفین نے بیان فرمائی تے آپ فرماندے نے اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا لولو دے مڈ لکھ لکھ چشمہ تے میں ایک کھولا ایک کجا او اتنا ڈٹھیا منو صبر نیا وے تے میں اور کی دے ول بجا او اگلا جملہ اے اکھ مرشد دا دیدا ڈنڈی نہیں مار دی حضور دا غلام بن کے بولو آکڑ خان کوئی دعوت نہیں ہے مصطفیٰ دے غلام دے غلام نو دعوت ہے محبت نال بولو تے اکھ مرشد دا شرم ادو ہونی چاہیے جدو نماز نہ پڑھیے اے ڈائے اللہ نے کرم کیتا ہے حضور لجپال دی آل دی زیارت بھی کرنے پئے حضور لجپال دا ذکر بھی کرنے پئے آل دا بھی ذکر کرنے پئے ہتھاں نوں بلند کر کے آکھو مرشد دا باغ مینو لکھ کروڑا حجا اللہ کریم تہاڈی میری حاضری